اگر تسی وی اک ڈاگ لور ہو اور ساڈے چینل تے آئے ہو نویں نویں، تے دوستو، سب توں پہلے چینل نوں کر لو سبسکرائب تے نال ہی دباؤ گھنٹی دے آئیکن نوں، تاکہ ہر طرح دی ڈاگز دی ویڈیو تہاڈے تک آسانی نال پہنچ سکے۔ السلام علیکم friends, welcome to our YouTube channel Punjabi شوق۔ تے جس طرح بارش کسے واسطے تے انجوائمنٹ، ٹھیک ہے، تے کسے واسطے مشکل دا سامنا۔ ایہہ جی اپنی بیلا بلی فیمیل، ایہہ کپڑا ایہدے نیچے ہی سیگا، بہت بڑا چادر ہیگی ہے۔ بہرحال فیر میں بچیاں نوں کور کیتا وا، حویلی گیا سیگا تے اوہناں نوں کھڈا لیک کرن دی وجہ نال بچے سارے گلے ہوئے پئے سیگے۔ بیلا، بیلا، گڈ گرل۔ تے بچے سارے گلے ہوئے پئے سیگے۔ لیا کے اس کپڑے نال خشک کر کے تے ہیٹر لایا ہویا، ہیٹر ڈائریکٹ اس کر کے لایا کہ میں کپڑا خشک ہو جاوے۔ دوسرا ایہہ ہے کہ اپنا نا اوہ لوہے دیاں سلاخاں نیں، اتے میں رکھدا تے اک پنجرے چ کنے کو واڑنے سی، 12، 13 بچے ہو جانے سی، بڑا مشکل ہونا سیگا۔ تے چلو کہ دوستاں نوں چیک کروائیے جے بارش کسے واسطے مزے دا تے انجوائے دا دن آ تے کسے واسطے مشکل وی بڑی آ۔ کنے سوہنے ہن سکون دے نال پئے نیں، ٹھیک ہے۔ اور وچوں کچھ بچیاں نے کن کھڑے کرنے شروع کر لئے، جس طرح کہ براؤن آ، ایہہ نظر آ رہیا ہونا تہانوں، ایہنے کن کھڑے کرنے شروع کر لئے، اور بلیک نے وی شروع کر لئے آ۔ تے ایہہ بگھیاڑی مادی جیہڑی بگھیاڑی کلر دے وچ آ، ہیگے تے سارے السیشن نیں بگھیاڑی۔ تے کسے واسطے مشکل آ تے کسے واسطے ویکھ لو کہ سہانا موسم آ۔ ڈائریکٹ ہیٹر چل رہیا، بہت ایہدی ہیٹ آ، وڈا ہیٹر آ گیس والا۔ تے چلو، سوچیا کہ دوستاں نال شیئر کریے۔ تے بکروالاں دی ویڈیو وی بنائی سیگی۔ صبح دوسرے بچے جیہڑے چھڈے سی، ددھ شدھ پلایا سی، ایہناں نوں میں اوتھے لگایا سیگا۔ ماشاءاللہ اوداں رجے ہوئے آ سارے۔ ایہناں نوں صبح ددھ، ابلے چاول دے وچ تھوڑے تھوڑے روٹی دے پیس پائے سیگے، ماشاءاللہ کھاندے نیں سارے۔ پر ایکٹو نیں، دیکھو نال لگ کے بہہ رہے، سیک لے رہے نیں۔ تے اوہ گل کر رہیا سی کہ جس طرح کسے واسطے تاں اللہ معافی دیوے، انجوائمنٹ دا لوک کہندے جی موسم آ بارش، بارش رب دی رحمت ہوندی، شکر کرنا چاہیدا۔ بہرحال کسے واسطے بڑے دکھ تے پریشانی دا سبب وی بندی ہے۔ خالی میں جانوراں دی گل نہیں کر رہیا، ساڈے ارد گرد وی کچھ ایسے لوک ہون گے کہ جنہاں دی روزگار ہی اپنا بارش دی وجہ نال رک جاندی ہوئے گی۔ تے لہٰذا سانوں خیال وی کرنا چاہیدا اپنے ارد گرد کہ کوئی ساڈا دوست، ویر، بھرا یا رشتہ دار ساڈا کسے وجہ توں پریشان آ، ٹھیک آ، تے سانوں بجائے اپنے ششکے پورے کرنے تے انجوائمنٹ پوری کرن دی وجہ نال تسی اوہناں نوں اپنا اچھی خوراک مہیا کرو، اوہناں نوں کوئی راشن دے کے آؤ۔ ایہدا دین دا اک بہترین ذریعہ ہوندا کہ تسی تھیلے چ پا کے راشن رکھ کے تے اوہناں دا دروازہ کھڑکا کے تے آ جاؤ، تاکہ اگلے نوں پتہ وی نہ چلے۔ تہاڈا ویر وی تھوڑی جیہی کوشش کردا ہوندا، تسی وی چلو کوشش کریا کرو۔ تے دیکھو، اسی کسے نوں نہیں کر سکدے، 10، 20، 30 گھر نہیں جے چلا سکدے، ٹھیک ہے، اسی 50 گھر نہیں چلا سکدے، اسی کم از کم کسے اک گھر دی ذمہ داری تے لے سکدے ہاں نا۔ تے ہن ویکھو، سردی آ، ٹھیک ہے، سانوں اپنے جانوراں دا احساس آ تے اسی ایہناں نوں کپڑے پائے، چادراں پائیاں، نیچے چیزاں رکھیاں، ٹھیک آ، ہیٹر لایا۔ تے ایہہ وی سوچنا چاہیدا نا، جے ساڈے کوئی دوست، ویر، بھرا یا رشتہ دار وی ساڈے پریشان ہون گے سردی دی وجہ دے نال یا حالات ایداں دے ہون گے، ہن تے یقین کرو حالات ایسے طرح دے نیں کہ ٹھنڈ دی وجہ نال جیکٹ لینی وی بڑی مشکل آ۔ ایہہ تے لنڈا نہ نا ہوندا تے غریب بندہ ویسے ہی مر جاندا، یقین کرو۔ تے باقی کوشش تاں کری دی ہے، اللہ تعالیٰ ساریاں نوں توفیق دیوے، ٹھیک ہے۔ تے ضروری نہیں ہوندا کہ تسی ہزاراں لکھاں چ کرو، تسی سوواں نال وی کسے the help کر سکدے آ۔ ویڈیو بنان دا تے مقصد میرا ایہی سی، میں کہیا ویکھو کہ بارش کسے واسطے انجوائمنٹ دا ذریعہ تے کسے واسطے کنی مشکل آ۔ کہ چاہے اوہ جانور آ، چاہے اوہ چرند آ، پرند آ، what ever کوئی وی چیز ہیگی آ، بہرحال سانوں کوشش کرنی چاہیدی کہ اسی ودھ توں ودھ چڑھ کے حصہ لئیے ایہدے وچ۔ ایہہ دیکھو، ہن اک دوسرے دے اپر چڑھ رہے آ، نگھ لے رہے آ، ٹھیک ہے، تے ہیٹر دی ہیٹ لے رہے آ کہ ایتھے ہیٹر دی ہیٹ صحیح آ رہی ہے۔ تے ماشاءاللہ تہانوں جیہڑے کوئی دوست ویر کہندے سی کہ یار اس طرح نہیں ہیگے، یہ لوکل ہے، یہ ڈاگ ہے، تے تھوڑے جیہے بچے سدھے ہو لین دیو، کن شن تہانوں میں ہر چیز چیک کرا کے دیواں گا۔ میں کوئی پاگل تاں نہیں نا ہیگا کہ لوکاں نوں فدو بنان والیا، جیہڑی شے چک کے دے دتی، نہیں۔ میں ہر چیز دی پہلے تسلی کردا، فیر چیز لینا، فیر دینا ہوندا۔ ظاہری گل آ، جیہڑی چیز the quality ہلکی ہوئے گی، اوہدا ریٹ we تھوڑا ہوئے گا۔ جیہڑی چیز the quality اچھی ہوئے گی، اوہدا ریٹ زیادہ ہوئے گا۔ ہن جے ساڈے کہو اسی تھک نال پکوڑے کڈھ لئیے، تے اج کل تھک نال پکوڑے تے گھیو نال بڑے اوکھے نکلدے آ۔ تے ایہہ تہاڈے ارسلان ویر دیاں تہاڈے نال کچھ گلاں سیگیاں، ٹھیک ہے، 5 جنوری بارش دے حوالے دے نال۔ میں تاں آپ ہن حویلیوں آیا، ساریاں نوں جانوراں نوں کھانا شانا پا کے، جانوراں نوں وی، گاواں اندر بنھیاں، صفائی سفوئی کر کے ہن ویہلا ہو کے آیا، جھٹ ریسٹ کرن لگا۔ تے میں کہیا چلو ریسٹ کرن توں پہلے ایہہ وی ریسٹ کر لین تے میں دوستاں نال تھوڑی جیہی ویڈیو وی شیئر کر لواں۔ امید کردا کہ دوستاں ویراں نوں میری اج دی ویڈیو اچھی لگی ہووے گی، میریاں گلاں سوہنیاں لگیاں ہون گیاں۔ تے سوہنیاں لگیاں ہوئیاں گلاں تے چینل نوں سبسکرائب کر دیو تے ویڈیو نوں لائک کر دیو۔ جے ماڑیاں لگیاں ہوئیاں گلاں تے ڈس لائک کر دیو۔ کمنٹ کر کے دسیو جناب عالی، تسی اس اج دی ویڈیو دے متعلق کی کہندے پئے۔ اجازت دیو اپنے ویر نوں، ملنے اک نویں ویڈیو نال فیر۔ اللہ حافظ۔